جو شادی تو وینا تا اے سال دا لیکھا جمع لگا وے سی بہرحال ایمرجنسی والی کینچی اس طرح جو چاہیے نا کہ تائیں اے دے وال چھوڑے اس طرح تو پھر رہتے کہ تائیں اے دے تے اے گچھی مچھ سمجھ لاگ ہر جو پر وے دا کلے ادھر کر کہ کون گھر والا شرم نہیں تے پردے والا گھر ہے تو کو بڑی رمزو ہاں وہ کلا کہ شیشا دیکھ دیکھ نٹھے تے شیشا حالا تا خراب ائی یہ نائی تو نائی تے ہائی کون ہن بوئے تے کھڑ کے سٹھ روپیہ دیتا سامل او من ٹھال سادی نہیں نبھدی او سادی نہیں نبھدی او سادی نہیں نبھدی او سادی نہیں نبھدی ڈر گئی مزال شالا لگتی وی او شالا لگتی وی او شالا